بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله
قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء سید الاولین والآخرین امام المتقین و امام المجاہدین نبی القبلتین سید العارفین آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ جاندار چیزاں دے سانس نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ معزز سامعین حضرات، سننے والی میری واجب الاحترام اسلامی روحانی ماں اور بہنوں، دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں، انسان سمجھدا ہے اور بعض کئی لوکاں دا ایتھوں تک معاملہ پہنچ جاندا ہے کہ اسی زمین تے آ گئے ہاں، شاید ہمیشہ رہن واسطے آئے ہیں، کدی واپس نہیں جانا، اپنے رب دے حضور کدی پیش نہیں ہونا، اور اس طرح دے کام کر دینے رب العالمین دیا نافرمانیاں کر دینے کہ جیویں انہاں نو پوچھن والا کوئی نہیں، انہاں نو روکن والا کوئی نہیں، لیکن ہر ٹائم سانو اس فکر چے رہنا چاہیے، اس سوچ چے رہنا چاہیے۔ بابا جی پچھلے جو میں چھٹی ماری سی میں نو یاد ہے گل بڑی توجہ نہ سننے والی، بندے دی یہ سوچ ہونی چاہیے، فکر ہونی چاہیے کہ میرا رب مینوں ویکھدا ہے، کوئی نہیں ویکھدا مینوں ویکھن والا ویکھدا ہے۔ پھر انسان کامیاب اور کامران ہے، او انسان خسارے اندر ہے جو کائنات تو لک جاوے پر اپنے رب کو نہ لکے، او بندہ خسارے چوے کائنات تو لک سکتا ہے لیکن جنہیں پیدا کیتا ہے او دے تو لک سکتا، او دے تو نہیں لک سکتا۔ اللہ حضرات، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں صرف ایتھوں تکر پہنچیا سی کہ حضور نو مکے والیاں کنہ ستایا، آپ دے نال مکے والیاں کنیاں زیادتیاں کیتی ہیں، لیکن میرے مصطفیٰ حوصلہ نہیں آ رہے۔ کیوں جی میرے آقا حوصلہ آ رہے سی؟ آقا حوصلہ نہیں آ رہے۔ آخر مکے والے اس نتیجے تے پہنچے نے کہ ہو کیوں نہ سکے نعوذ باللہ محمد نو قتل کر دیو۔ اللہ رب العالمین فرماندے نے کملیو ہجے تے میں اپنے مصطفیٰ تے دین نازل کرنا ہے، جے تانوں تہاڈیاں سازشاں تے کامیاب ہون دواں تے مینوں رب کون کہے گا؟ میں ہجے اپنے مصطفیٰ تے 30 پاریاں والا قرآن پورا نازل کرنا ہے، میں اپنے مصطفیٰ تے بڑے احکام نازل کرنے نے، اور میں اپنے مصطفیٰ تے ہجے او وہی نازل کرنی ہے جیڑی وہی میں رب نے کسے نبی تے نازل نہیں کی۔ اللہ دے نے میں ہجے او وہی نازل کرنی ہے جیڑی میں کسے نبی تے نازل نہیں کی تھی۔ او وہی کیڑی ہے؟ آواز دیئے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ آمینہ دلال، انج جناب جی میرے مصطفیٰ میدان عرفات اندر موجود نے، میرے آقا علیہ السلام دے سامنے صحابہ دی جماعت ہے، میرے مصطفیٰ دے سامنے میرے آقا دے غلامہ دی جماعت ہے، آسمان تو
قرآن نازل ہوندا الیوم اکملت لکم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا اے میرے سونے محبوبہ تاڑے تو پہلے آدم بھی اس دنیا تے آئے میں رب آدم تے بھی وہی نازل کر دھارے آئے اے کملی والے سونے محبوبہ تاڑے تو قبل میرا نبی نو بھی اس زمین تے آیا سونے محبوبہ 950 سال لوکاں نو واز کر دے رہے نے میں رب نے انہاں تے وہی نو نازل نہیں فرمایا اے کملی والے سونے محبوبہ تواڈے تو قبل میرا یار ابراہیم بھی دنیا تے آیا میں رب نے اے وہی عہدے تے بھی نازل نہیں فرمائے اے سونے محبوبہ نبی موسیٰ تے بھی نازل نہیں کی تھی نبی یوسف تے بھی نازل نہیں کی تھی نبی یونس تے بھی نازل نہیں کی تھی اے کملی والے سونے محبوبہ تیرے پروردگار نے نبی ہود تے بھی وہی نازل نہیں کی تھی آقا اے وہی میں نبی لوط تے بھی نازل نہیں کی تھی اللہ جی اس وہی نو کے واسطے رکھے آئے فرمایا دنیا کائنات تھے لوگو میں آدم تو لے کے تے عیسیٰ تک کسے نبی تے نازل نہیں کی تھی ہوا کملی والے سونے محبوبہ تیری عظمت تو صدقے جاوان آقا تیرے مقام تو قربان جاوان دنیا کائنات تھے لوگو جدوں وزہاب دے چرے والے دیاں باریاں آیاں واللیل دیاں ظلفاں والے دیاں باریاں آیاں مازاغ البصر جی اکھ والے دیاں باریاں آیاں ومار رمیتا از رمیتا والار کن اللہ حرمات یدین پاک والے دیاں باریاں آیاں قد نرا تقلب وجہی کا فی السماء دے چرے والے دیا باریاں آیاں وما ینطق عن الہوا دیا پاک بلیاں والے دیا باریاں آیاں آسمان دے رب نے قانون بدل دیتے نے رب العالمین نے میرے مصطفیٰ تے قرآن نازل فرمایا الیوم اکملت لکم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا کملی والے سونے محبوبہ مکے والے آندے نے تینوں چھڑنا نہیں تے میں رب نے تینوں امام الانبیاء بنا چھڑے آئے سونے آئے مکے والے آندے نے اساں تیرا کام ختم کر دینا میں اینا چلیانو کی پتا وے حجے میں عائشہ نو ام المومنین بنانا آئے
سونے ایسا ام المومنین بناونا ہے نا کملیاں نو کی پتا وے اللہ اللہ او دنیا کائنات ہے لوگو میرے امام الانبیاء نو ماننے والوں مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں رب العالمین دا قرآن ہے چوتھا سپارہ سورہ آل عمران دا آخری رکوع ہے آواز آندی ہے فَالَّذِينَ هَاجَرُوا وَأُخْرِجُوا مِنْ دِيَارِهِمْ وَأُوذُوا فِي سَبِيلِي وَقَاتَلُوا وَقُتِلُوا لَأُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأُدْخِلَنَّهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ ثوابا من عند اللہ واللہ عنده حسن الثواب اے کملی والے سونے محبوبہ اپنے منن والے میں رب دا پیغام سنا دیو اے کملی والے سونے محبوبہ اپنے منن والے میں رب دا قرآن سنا دیو او لوگ جڑے اللہ واسطے اپنا گھر بھی چھڑ دینے اپنا مال بھی چھڑ دینے او لوگ جڑے اللہ واسطے اپنا قبیلہ بھی چھڑ دینے اپنا علاقہ بھی چھڑ دینے اپنا شہر چھڑ دینے وطنوں بے وطن ہو جان دینے اے کملی والے سونے محبوبہ آسمان دا رب ایسے لوگاں دا اجر ضائع نہیں کردا آسمان دا رب ایسے لوگاں دا عمل ضائع نہیں کردا توجہ فرماؤ گل بڑی ایمان والی ہے رب العالمین فرماندے نے کملی والے سونے محبوبہ آسمان دا رب انہاں لوگاں نو انعام عطا کردا وے اللہ کی انعام عطا کر دے ہو آواز ہوندی ہے اے دنیا کائنات دے لوگوں میرا قرآن پڑھ لو مسئلے حل ہو جان گے اللہ دے قرآن دا 10واں سپارہ نکل آیا ہے سورت دا نام سورہ توبہ ہے آواز ہوندی ہے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون کملی والے سونے محبوبہ جڑے لوگ اللہ واسطے جڑے لوگ اپنے رب واسطے اپنی جانا لٹا دیندے نے اپنے مال لٹا دیندے نے گھروں بے گھر ہو جاندے نے وطنوں بے وطن ہو جاندے نے آسمان دا رب ایسے لوگاں نو انعام عطا کردا ہے آسمان دا رب ایسے لوگاں لئی قرآن نازل کردا ہے اللہ جی کی فرمان دینے یبشرہم
سارے نہیں بولے آسمان دا رب بول رہا ہے دنیا دا کوئی چودھری نہیں بول رہا کوئی جناب وزیر اعلیٰ وزیر اعظم دا کلام نہیں ہے کسے ایم پی اے ایم این اے دی بات نہیں دنیا کائنات دے لوگوں اے بات ہے تے پوری کائنات دے بادشاہ دی بات ہے اے بات ہے زمین و آسمان دے رب دی بات ہے آوازوں دیئے یبشرہم ربہم برحمان سونیا محبوبہ جنہ لوگاں نے میرے لئی گھر چھڑے آوے جنہ لوگاں نے میرے لئی مکان چھڑے نے آقا انہوں کہہ دے او پریشان نہ ہویا جے گھبراؤن دیا ضرورتہ نہیں یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لعلہم فیہا نعیم مقیم سونیا محبوبہ میں ایسے لوگانوں اپنی رحمتاں دا حقدار کر دے مانگا کنہ لوگانوں جو اللہ واسطے اپنا گھر چھڑ دینے اپنا شہر چھڑ دینے ہجرت کر دینے اللہ اللہ سونیا پہلا انعام رب دوے گا اللہ انہوں رحمتاں دا حقدار کر دے گا پھر دوجا انعام ورضوان اللہ انہاں تے راضی ہو جائے دنیا تے تسی سارے آئے ہو کیوں آئے ہو ساڈا اللہ ساڈے تو راضی ہو دیا ساڈے بزرگ نے بابا جی حاجی رمضان صاحب نے بھائی عظمت صاحب نے سارے احباب ساتھی وقت تے آئے ہو کیوں آئے ہو کہ ساڈا اللہ ساڈے تو راضی ہو جائے لیکن انہاں لوکاں دی عظمت دے کیا کہنے جنہاں عرص والا کہہ رہا میں خود راضی ہو گیا اللہ فرماندے سونیا محبوبہ میں رب راضی ہو گیا اور تیجا انعام اللہ فرماندے نے وَجَنَّاتِ لَهُمْ اونا واسطے آسمان دے رب نے جنت نام رکھے آئے اللہ جنہیں بیٹھے ہیں سارے ہم جنت دا داخلہ عطا کر دے اللہ جڑا اچھی آمین آنداوے مولا کریم بغیر حساب کتاب تو معاف کر دے اللہ اللہ کیڑی جنت سے جانا ہے بابا جی آندے نے کوئی نبی حالے قدم نہ ہلاوے کوئی نبی حالے قدم نہ ہلائے میرا آقا پہلا بہشتان جائے دربان جنت ہے ارزاں سنائے میرے مولا منو حکم سنایا نہ کھولی جنا چر محمد نہ آیا ایسی اس جنت سے جانا ہے جس جنت دا دروازہ آمینہ دے لال نے کھلوانا ہے اللہ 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 جی یہ لوگ کنی کو دیر رہنگے اللہ ایڈی جنت ملنی ہے اینا کچھ کرن دے باوجود کار چھڑنے اولاد چھاپے چھڑنے رشتہ دار چھڑنے اپنا مال دکان مکان ہر شے چھڑنی ہے تے اللہ جنت ملے گی فرمایا ہاں جنت ملے گی اللہ کنی کو دیر واسطے سال 2 سال 5 سال فرمایا نہیں قرآن پڑھو آوازوں دیئے خالدین فیہا ابدا اللہ اندے نے ایسی جنت دے وانگا جتوں کدی کوئی کڑ سکے گا نہیں ایتھے دے ایک مسیتے مولوی آوے بچارہ سال نہیں کٹ دا اگلے آندے نظر صاحب تسی جو کوئی ہور آ جاؤ گا
اللہ اینی محنت کرن تے باوجود بھی ایتھے 5 سال نہیں پورے ہون دیندے اگلے کرسی الٹا دیندے نے نواں وزیر اعظم جناب جی منظر عام تے آ جاندا ہے اللہ جی جنوں کرسی مل جاوے بندے نو بندہ نہیں سمجھدا اللہ جی انہاں دیاں کرسیاں تے ہمیشہ واسطے نہیں گیاں نا اللہ انہاں دیاں وزارتاں تے صدارتاں صدا نہیں گیاں آواز آندی ہے کل من علیہا اے میرے بندے انہاں دیاں وزارتاں نو نہ ویکھ انہاں دیاں صدارتاں نو نہ ویکھ انہاں دیاں کرسیاں نو نہ ویکھی ایک ویلا آئے گا اے فنا ہو جان گے ایک ویلا آئے گا دنیا تو مٹ جان گے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ تے میرے آپ بندے آتیانو دے وال کر جنہیں کدی مٹنا نہیں فرمایا اینا والنا ویکھو جے اے تے آج آئے کل ٹھر گئے تے اللہ جنہاں نو جنتوں دینی ہے کنی دیر لئی دینی ہے قرآن آندہ ہے خالدین فیہا ابدا اللہ اندے نے انہوں پکی پکی دے دینی ہے ایک وڑی جڑا جنت سے ٹور گیا کدی واپس آ سکتا ہے واپس نہیں آ سکتا آؤ دنیا کائنات دے لوگو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام ابو بکر نو نال لے آوے میرے مصطفیٰ ہجرت فرما رہے نے آقا مکے نو چھڑ دیتا وے میرے مصطفیٰ نے ابو بکر نو نال لے آئے تے آقا چل دے جا رہے نے رستے دے اندر ایک غار دیئے جدا نام غار سورے اے پلا کنی کو دور ہے مکیوں تھوڑی جی لاگے حاجی صاحب نو پتا ہے یہ ماشاءاللہ ویک کے آئے نے اجے مکیوں آقا نکلے نے تے تھوڑی جی دور ہے آج لوگ نوجوان اس پہاڑی تے چڑھ دے نے کمو پیش تقریباً کو 3 تو 4 گھنٹے اللہ ساڑھے حاجی صاحب چڑھ کے آئے نے دعا کرو اللہ پھر توفیق عطا کر دے وے اللہ سانو فقیرانو ہی اتھوں دی حاضری نصیب کر دے اللہ جیہ میرے بزرگ آئے نے اللہ انہوں نے بھی لے جا اسے سال لے جا اللہ جڑے اچھی آمین آندے نے اسے سال لے جا اللہ اللہ میرے آقا علیہ السلام نا تھوڑا جیا چلے تے آقا دے پیر پھٹ گئے آقا دیاں ایڑیاں پھٹ گئیاں پھٹیاں کیوں اس واسطے میرے آقا سارا دن تے اللہ دی تبلیغ کر دے سی مکے دیاں گلیاں چے کدی کیتے تے میرے مصطفیٰ تے ایک نا اج عجیب کیفیت ہے کیونکہ آقا نے گھر چھڈیا سی اپنا مکان چھڈیا سی ماں آمنہ والا مکان چھڈیا آندے نے کہ ماں چلی جاوے نا تے ماں دیاں سیواں بندے نو حوصلہ دیں میرے مصطفیٰ نے اپنی ماں دا مکان چھڈیا ہے حضور جا رہے نے تے ابو بکر صدیق نے ویکھیا واہ ابو بکر تیری عظمت تو قربان جاواں لاکھ جانو بے وار دیواں تے گل بڑی پیاری کر دینے آندے کینے کر یار صدیق تیاری ساڑی ازلاں تو ہے یاری میرے آقا ابو بکر نو آندے نے کر یار صدیق تیاری ساڑی ازلاں تو ہے یاری ہجرت دی منزل پاری ساڑی ازلاں تو ہے یاری ابو بکر کی آندے نے میری حاضر آقا جانے
जिंद जान करा कुर्बाने। अज हजूर दे परवाने इत्थे बोलणगे, अबू बकर मेरे आका ना बोलिया, मेरी हाज़र आका जाने जिंद जान करा कुर्बाने। मेरे वस विच नहीं इनकारी, साडी अज़ला तो है यारी। अबू बकर चलते जा रहे ने, मेरे आका दे कदमां वाल अबू बकर दियां नजरां पै गईयां। अबू बकर आंदे ने, आका जी ये मामला की बन गया वे सोने महबूबा। आका तुहाडे कदम मुबारक फट गए ने। आका फरमाते ने, हाँ अबू बकर मेरे कदम जो जख्म हो के खून निकल रहा है। फरमाते की ने, आंदे ने क्यों सुज गए पैर ने तेरे, हन किस लई कंदे मेरे। आका इतों हुण रक्षा भी नहीं मिलना, इतों टैक्सी भी नहीं मिलनी, दुश्मन साडे पिछे वे। सोने महबूबा अबू बकर दे कंधे तुहाडी सवारी बन जाणगे। अबू बकर दे कंधे तुहाडी सवारी बन जाणगे। फरमांदे ने क्यों सुज गए पैर ने तेरे, हन किस लई कंधे मेरे। मैं बन जावा तेरी असवारी, साडी अज़ला तो है यारी। अल्लाहु अकबर, अल्लाह अल्लाह। आओ मुसलमानों, मेरे इमामुल अंबिया नु मानने वालों, अबू बकर ने मेरे मुस्तफा नु अपने कंधियां ते उठाया। ओ वेला भी याद आया जिदों आमिना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु अपने कंधियां ते सवार फरमाया। लोग आंदे ने वाह किड्डी कमाल सवारी है, जेड़ी सवारी पूरी दुनिया तो आला है, जेड़ी सवारी 1.25 लाख नबी दे इमाम है, जेड़ी सवारी पूरी कायनात तो आला है। वाह अबू बकर तेरी अज़मत देख के आके में तेरे ते सवार दुनिया दा कोई आम इंसान नहीं है। अबू बकर तेरे कंधियां ते सवार कोई आम शै नहीं। अज मेरे कंधे उठान ते चावलां दा तोड़ा उठान, अज साडे कंधियां ते बोझ पवे ते कनक दा बोझ पवे, अज साडे कंधियां ते वजन उठे। बेगम दा बैग चुकिया हुंदा, कईयां ने बुढ़ी दा बैग रखिया हुंदा कदम। अल्लाह अल्लाह, गल बड़ी मान वाली है। मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम अबू बकर दे कंधियां ते सवार ने। अबू बकर मेरे आका नू कंधियां ते बिठा के इंज गारे सौर दी पहाड़ी बुलंदी जेड़ी है ओनू छू रहे ने, बुलंदियां ते जा रहे ने। लोगों मैं क्या करना वा, अबू बकर तो पहाड़ दी बुलंदी ते नहीं बल्कि नबिया तो बाद इंसाना दी बुलंदी नू पा ले आई। मेरे आका अबू बकर के बारे फरमाया करते सी कि दुनिया कायनात दे लोगों अफजलुल बशर बादल अंबिया, नबियां तो बाद पूरी इंसानियत चो आला ते अरफा वे ओ मेरा अबू बकर।
ابو بکر پہاڑی تے پہنچے نا تے میرے مصطفیٰ علیہ السلام نو بٹھایا آندے نے محبوب سونے ایتھے رک جاؤ آقا ایتھے بہ جاؤ سونے میں غار دا جائزہ لے آواں آقا میں غار ویکھاں میرے آقا باہر تشریف فرمانے ابو بکر نے اندر گئے غار دے ویکھیا کیے غار چے نا سوراخ بڑے سے اللہ اللہ تے بابا جی سمسام اللہ جیتھے لیٹے نا دی قبر نو جنت دا باغ بنا دے اللہ جاندہ ہے شیر اندر ہی سارا واقعہ بیان کر چھڑیا مسئلہ سمجھا دیتا فرماندے نے غار اندر سن بہت سوراخ جو نظری آئی تو جو میرے وال گل بڑی مان والی ہے غار اندر سن بہت سوراخ جو نظری آئی چادر پاڑ صدیق پیارے چادر پاڑ صدیق پیارے ساریاں بند کرائیاں ایتھے بھی نکتہ دس دیوان انہوں آندے نے یار دی یاری ابو بکر نے اپنی چادر لائیے چادر پھاڑ پھاڑ کے اونا سوراخانو بند کر رہے نے اونا جناب جی دلیزانو بند کر دینے اونا نو بند کر دینے تے ایک سوراخ باقی رہ جانداوے ابو بکر کو چادر مک گئی ایک سوراخ بچ گیا ہے تے اے بھی میرے مصطفیٰ نو کہنا گوارا نہیں کیتا حضور اپنی چادر دا ٹکڑا ہی دے دیو اللہ اللہ میرے محبوب دی چادر کوئی عام چادر سی اوہ او چادر سی جدی قسمہ آسمان والا رب کھاندا ہے حضرات نکتہ یار دی یاری نبھائیے اور ایتھوں ذکر ہو سکے ہے پہلے میرے مصطفیٰ نو بار بٹھایا آپ اندر گئے نے ابو بکر تیری جرت نو لکھ سلام ہے کوئی ساڑھے ورگا ہوندہ نا بہوں پھاڑ کے نال کھڑدا آندہ جی تسی بھی آؤ کہ کچھ ہوئے گا تے دعانو ہوئے گا ساڑھا جینا بھی مرنا بھی کٹھا وے اے نہ ہوئے مینو کچھ ہو جاوے تسی ایتھے بیٹھے رہو آقا نال چلو او اسی نہیں سا کون سی ابو بکر سی کون سی بولو ابو بکر سی اینو یار دی یاری آندے نے ابو بکر نے میرے مصطفیٰ نو اندر لے جانا بھی گوارا نہیں کیتا اگر جو کچھ ہوئے گا میں اپنی جان تے آپ سہ لوانگا میرے یار نو کوئی تکلیف نہ آوے اللہ ہن چادر دیواری ہے ایتھے یار یارانو کھا رہے کیوں جی مرک صاحب یار یارانو کھا رہے نے ایتھے یار یار بن کے لوکاں دیاں حصانو داغ دار کر دینے یار یار بن کے لوکاں دے حرم تے ہاتھ پارے نے حضرات ڈوب مرندہ مقام ہونا لوکاں دا آگ لگے نا دیاں یاریاں آگ لگے نا دیاں دوستیاں جیسے یار اندر جیسے یار دی آنکھ اندر حیا نہیں حضرات میں پر ملائے بات کیا دینا چاہنا ہوا پوری دنیا دے آل بڑھتے میری بات چل دی پئی ہے ویڈیو ریکارڈ ہو رہی ہے آڈیو ریکارڈ ہو رہی ہے فیس بک تے پوری دنیا دیکھ رہی ہے حضرات پر ملائے بات کہہ دینا چاہنا ہوا او یار یار نہیں جیسے یار دی اکھ سے حیا نہیں بولو بولو یار یار نہیں جیسے یار دی اکھ سے حیا نہیں
اج اخباراں پڑھیاں نے فیس بک پڑھی ہے جناب ویکھو یار یار بن کے لوکاں دے گھر چ ڈاکے ماردے نے لوکاں دیاں حصاں نو داغدار کردے نے لوکاں دیاں جناب جی بیٹیاں نو داغدار کردے نے لوکاں دیاں بہناں نو داغدار کردے نے حضرات ڈب مرن دا مقام ہے انہاں لوکاں دا جو کسے دا یار بن کے بھی او دی چادر دا وفادار نہ ہوئے او دے حیا دا وفادار نہ ہوئے یار بن کے او دی وفا تے شک کرے یار بن کے او دے گھر ول نظراں پائے ایسے یار نالوں بندہ کلا چنگا وے ایسے یار دی صحبت نالوں اللہ ایسے بندے نو دنیا تو اٹھا لوے جیڑا لوکاں دیاں عزتاں نو داغدار کردا ہے حضرات یار تے یاراں تے جان دے دیندے نے تے اج دے یار ویکھو لوکاں دے گھر چ ڈاکے مار دے نے پاویں پیسیاں دا ہوے تے پاویں صدا ہوے اللہ سنو ذرا ابو بکر نے اندر جا کے ویکھیا تے جناب سوراخ بڑے اپنی چادر کڈی چادر پھاڑ کے او سوراخ بند کیتے ایک سوراخ باقی رہ گیا ہے ہن سوچیا کوئی شے لب جاوے شے نہیں لب دی واہ ابو بکر بھول گئے ہو واہ ابو بکر اللہ ابو بکر ورگا کائنات اندر نبیاں تو بعد واقعی انسان کوئی نہیں ابو بکر نے سوچیا نہیں کوئی شے لب دی نہ لبے اپنا تن تے ہے نا اپنا جسم جب تک ہوئے گا اپنی جان تے جیواں گا جراں گا تے اس سراغ تے اڈی رکھ دیتی ہے تے بابا جی نے بڑا پیارا نقشہ کھینچے آوے فرماندے نے غار اندر سن بہت سراغا جو جو نظری آئی چادر پاڑ صدیق پیارے ساریاں بند کرائیاں ڈنگ کیتا سپ ابو بکر نو ہنجو ہو گئیاں جاری قطرے گرے نبی دے مکھوتے جاگ اٹھے اخباری کیا ویکھن گرے آزاری دوست درد رجانا نال محبت ابو بکر نو نال محبت ابو بکر نو پوچھ دے نبی پیارا آقا ابو بکر نو پوچھ دے نے ابو بکر کی معاملہ بن گیا وے سونے محبوبہ میرے آقا دے مکھ پاک تے میرے آقا دے چہرے مبارک تے ابو بکر دے آنسو گرے نے ابو بکر تیرے آنسو تو صدقے جاوار آج کوئی روے تے او دے آنسو مسلح تھے گر دینے آج کوئی روے تے او دے آنسو مسجد دیاں صفحہ تے گر دینے اگر کوئی روندہ سی او دے آنسو مسجد نبوی تے گر دے سی کوئی روے تے او دے آنسو قرآن دیاں فرقیاں تے گر دینے واہ ابو بکر تیرے آنسو بھی کڈھے قیمتی اللہ نے تیرے آنسو دی جگہ کائنات دے امام دا چہرہ بنا دیتا ہے تے پتہ لگیا ابو بکر دے آنسو بھی وفادار نے ابو بکر دے آنسو بھی پاک نے اگر آنسو پاک نہ ہوندے ایمان نہ دسو حضور دے چہرے تے گرنے سی اللہ نے تے حضور دے چہرے دے لاگے گندی مکھی نہیں کدی آن دیتی
یہ تے پھر ابو بکر دے آنسو سا پتہ ہے لگیا ابو بکر بھی پاک ہے ابو بکر دے آنسو بھی پاک نے اللہ اللہ گل بڑی ایمان والی رہو مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والوں آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام ابو بکر دی گود اندر سر پاک رکھے آئے آقا جی ساپ نے ڈنگ دیتا ہے ایک کملی والے سونے محبوبار ساپ نے اپنا اثر وخا دیتا ہے میرے آقا نے ابو بکر دی ایڑی تے لعاب پاک لگایا اللہ نے ہمیشہ لئی تکلیفانو دور کر دیتا ہے ابو بکر دی درد نو آسمان دے رب نے مکا دیتا ہے اور دنیا کائنات جے لوگو میرے امام الانبیاء نو ماننے والوں مسلمانوں حسین دے نانے دا کلمہ پڑھنے والوں فاطمہ دے بابے دا حیا لے کے بیٹھنے والوں مسلمانوں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام غار ثور اندر موجود نے دشمن میرے مصطفیٰ دے سر تے پہنچ جاندے نے آندے نے لگدا محمد کریم تھے نے ایویں لگدا وے جویں جدی سانو تلاش ہے او بندہ اس جگہ تے موجود ہے پر دنیا کائنات دے لوگوں جنوں رب بچان تے آوے دنیا دار او دا وال بھی بینگا نہیں کر سکدے جنوں رب بچان تے آوے دنیا والے او دا کچھ نہیں جے بگاڑ سکدے اور لوگوں میرے امام الانبیاء ماننے والوں مسلمانوں عرض کرنا چاہ رہے آواز ادھر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام اس غار اندر موجود نے اللہ نے مکڑی نو حکم فرمایا نی مکڑی ہے جا جا کے جالا تن دے اللہ نے پرندیاں نو آڈر دیتا کبوتریاں نو حکم دیتا نی کبوتریوں جاؤ جا کے میرے مصطفیٰ دے بوئے تے آنڈے دے دیو آج مکے والے آنو انا کر کے واپس لٹانا میں رب دا کام میں اے مکڑی نے جالا تن دیتا ہے کبوتریاں نے انڈیاں دیا جناب جی اوتھے لینا لگا دیتیاں نے تے مولا کی آندے نے میں صدقے جاوا اچیار حکم والے کسے اچا محل کسے قلعہ بنا لیا جالے دے اندر سونا نبی بچا لیا سمجھ نہیں آندی تیری کسے تدبیر دی چوک مسیندی ڈٹھی جگان دے پیر دی چوک مسیندی ڈٹھی اللہ اکبر اللہ اللہ میرے آقا علیہ السلام اس غار اندر موجود نے اللہ نے کافرانو انیا کر دیتا میں بولو کافرانو انیا کرتا اللہ نے اللہ فرماندے نے جے تانوں تہاڈے مقصد چے کامیاب ہون دواں تے مینوں رب کنے کہنا میں رہندی دنیا تک نے قانون بنا دیواں گا کہ جنوں رب بچانتے آوے دنیا او دا کچھ بگاڑ سکدی بگاڑ نہیں سکدی اللہ اللہ آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم ٹھنڈے نظر آ رہے ہو اللہ جاندا بے نبی دا غلام ہوئے تے ٹھنڈا ہو جاوے کملی والے دا نوکر ہوئے تے ٹھنڈا بہ جاوے گل سمجھ وچ نہیں آوندی مسلمانوں عرض کرنا چاہ رہا ہوں میرے امام الانبیاء نو ماننے والوں آؤ لوگو کون نبی ہے کون آمینہ دلال نے جنہاں نو رب العالمین نے 3 دن تے 3 راتاں اس غار اندر رکھے آئے آقا باہر نہیں جانا سونیا محبوبہ دشمنہ دا خطرہ ہے آقا باہر وال نہیں جانا میرے مصطفیٰ اس جگہ تے موجود نے تے آقا دیاں نگے بانیاں ایک کبوتر پرندے پہ کر دینے میں تے سیرت دیاں کتاباں سے پڑھے آوے آج جڑے مکے تے مدینے کبوتر نے اے او کبوتران دیاں نسلہ وچوں نے جنہاں نے میرے آقا دیاں نگے بانیاں ادھوں کیتیاں سی سیرت والے لکھیا ہے اے اونا دیاں ہی نسلہ چل دی آ رہی نے اللہ اللہ میرے آقا علیہ السلام نا آقا نو حکم ہویا سونیا محبوبہ ہونے تو نا انو چھاڑ دے ہو ان آقا اگاں دا رستہ اختیار کرو اگاں جان دیاں تیاریاں فرماؤ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے ابو بکر نو فرمایا ابو بکر چلیے آسمان دے رب دا آرڈر آگے آوے ابو بکر تیاری فرما رہے نے تے کبوتر میرے مصطفیٰ دے اردا گرد آ جاندے نے تے بابا جی کی آندے نے 3 دن بعد سونے غار نو چھوڑیا ہتھاں دے نال سونے جالے نو توڑیا کبوتراں نو حکم دتا اڈ جو جوڑیا حرم وچ حمد کرو رب قدیر دی چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی چوک وسیندی ڈٹھی میرے آقا علیہ السلام فرماندے نے جاؤ چلے جاؤ تہاڈیاں انیاں خدمتاں کافی نے تسی ساڈیاں 3 دن 3 راتاں رکھوالیاں واسطے اپنا آپ پیش کیتا ہے کبوتر میرے مصطفیٰ دے سامنے آکے ہنج بابا جیتے آؤ میرے وال ذرا ہنج کر کے ہاتھ جوڑ والا انداز بنا کے آندے نے نال زبانوں نال عرضاں سنائیاں سی نال زبانوں نال عرضاں سنائیاں سی کریو معاف جے کر ہویاں کتائیاں سی نبی کریم ساتھو خدمتاں کروائیاں سی قسمت گئی جے ساڈی فلکاں نو چیر دی چوک سیندی ڈٹھی جگاں دے پیر دی چوک سیندی ڈٹھی اللہ اکبر اللہ اللہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم
اپنے رب دے حکم نال میرے مصطفیٰ نے ہجرت فرمائی ہے آقا نے اپنے اللہ دیاں آرڈر تے رب دیاں گلاں دے نال اللہ دیاں مرضیاں دے نال او دے حکم دے نال مکے نو چھڑے آئے اس واسطے تے نبی کائنات فرما گئے سی دنیا کائنات سے لوگوں ہجرت بولنا آسان ہے ہجرت والا کام کرنا مشکل ہے ہجرت بولنا تے آسان لفظ ہے لیکن ہجرت دا پیرا دینا ہجرت والا کام کرنا بڑا مشکل ہے اس واسطے تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دا صحیح مسلم اندر فرمان موجود ہے ایک صحابی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں دا آگے آندہ محبوب سونے میں مسلمان ہونا چاہنا ہوا آقا میں اسلام قبول کرنا چاہنا ہوا ایک کملی والے سونے محبوبہ میں مسلمانہ دی صف اندر شامل ہونا چاہنا ہوا آقا فرمان دینے میرے ساتھی ہاتھ تے بیعت کر لے آندہ محبوب سونے اپنا ہاتھ دا فرماؤ دنیا کائنات دے لوگوں میرے آقا نے اپنا یدین پاک کے فرمایا میرے آقا نے اپنا ہاتھ مبارک ادا کیتا اس بندے نے اپنا ہاتھ پیچھا کر لے آئے آقا فرماندے نے ہاتھ پیچھا کر لے آئے سونے محبوبہ منو ایک سوال دا جواب چاہیے داوے آقا سوال دا جواب دیو گے عمر بن عاص مسلمان ہو جائے گا واہ کملی والے سونے محبوبہ تیرے حوصلے تو صدقے جاواں آج دا ہوندا تے دوڑ لوا دیندا آج دا ہوندا تے جناب تیر کروا دیندا آج دا کوئی جناب چودھری ہوندا کدی بھی لاگے بہن نہ دیندا پر دنیا کائنات سے لوگوں یہ کوئی عام انسان نہیں یہ دنیا دا کوئی عام بشر نہیں یہ دنیا دا او انسان ہے اللہ نے جدی زبان سے پوری کائنات دی خیر رکھ دیئے میرے آقا دا حوصلہ ہے نا آقا فرماندے نے سونے ہاں پوچھ ہی پوچھنا چاہنا ہے آقا دسو میں اسلام قبول کرانگا اللہ میری پچھلیاں ساریاں غلطیاں معاف کر دے گا نا اللہ اللہ آقا فرماندے نے ہاں میرے صحابی میرے ساتھی تو اسلام قبول کر کائنات دا رب پچھلے گناہ معاف کر دے گا اللہ اللہ کہ دوسری گل کی ہے آقا فرماندے نے میرے ساتھی جو بندہ اللہ واسطے ہجرت کر داوے آسمان دا رب تہدیم ما کان قبلہ اللہ دے پچھلے سارے گناہ معاف فرما دیندے نے اے ہجرت کرن دا ثواب ہے اللہ اللہ تے دوسری حدیث میرے مصطفیٰ دیئے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ تسی جان دے ہو اللہ دی جنت چے سب نالوں پہلا کون داخل ہوئے گا صحابہ کو موسنے آندے نے محبوب سونے اللہ بہتر جان دے تسی بہتر جان دے ہو سانو نہیں پتا آقا فرماندے نے جنہ نے اللہ واسطے ہجرت کی تھی جنہ نے رب واسطے گھر چھڑ دیتے جنہ نے اپنے اللہ واسطے مکان تے دکان چھڑ دیتی ہے آسمان دا رب کل قیامت دا دن ہوئے گا پوری انسانیت رب العالمین دے سامنے ہوئے گی رب العالمین پوری کائنات دا حساب فرمان گے تے صدقے قربان جا
آقا فرماتے نے ایک جماعت آئے گی آسمان دا رب بغیر حساب تو جنت دے ٹکٹ عطا کر دے گا اللہ بنا حساب تو انہاں نو جنت دا ٹکٹ عطا کر دیں گے آرڈیننس جاری فرما دیں گے صحابان دینے محبوب سونے آؤ کون ہوں گے آقا فرمان دینے او میری امت دے مہاجر لوگ ہوں گے میری امت دے مہاجر لوگ ہوں گے اور ہجرت جیڑی ہے اے آپ تک محدود نہیں قیامت تک لئے اللہ نے ہجرت دا ثواب رکھے ہے اور میرا ایمان ہے یقین ہے کہ جنہاں نے اللہ رسول دی خاطر او پنڈ چھڑیا اللہ رسول دی خاطر اپنا گھر بار چھڑ کے اس پاک سرزمین تے اپنا ڈیرا لگایا ہے لوگوں میرا ایمان اس بات تے دے کیونکہ دنیا دی اخبار دی خبر نہیں میڈیا دی خبر نہیں کسے جناب صحافی دی بات نہیں کسے نیوز اینکر دی بات نہیں ایک بات ہے اس آدمی دی بات ہے جنہی بات کے ساتھ کرنے والا دائرہ اسلام تو خارج ہو جائے گا جنہی زبان تے ساتھ کرنے والا کافر بے ایمان ہو جائے گا اس پیغمبر دی زبانے آقا فرماندے نے جو بندہ اللہ واسطے ہجرت کرتا ہوئے آسمان دا رب دے پچھلے سارے گناہ معاف کر دیتا ہے آج ساڑھے کئی بزرگ ایسے نے جنہاں نے پاکستان بندہ ویکھیا بولو پاکستان بندہ ویکھیا لیکن اپنا تن من دھن اپنی اولاداں اپنے کاروبار لٹا دیتے کدے تو لا الہ اولی بولو لا الہ اے مودی کمینے نو پتہ لگ جاوے کہ جنہاں نے لا الہ کی تلوار لے کے ساڑھے تو جدا ہو کے پاکستان دی سرزمین تے بسیرہ کر کے آج رہنگی دنیا تک پاکستان دی سرزمین تو آوازہ بلند ہوئے گا لا الہ دا بلند ہوئے گا اس پاکستان کے قانون چلے گا لا الہ دا چلے گا محمد الرسول اللہ دا فرمان چلے گا حضرات للکار کے کہو پاکستان کا مطلب کیا اے مودی تک کا دیواز جانی چاہیے اور پتہ لگنا چاہیے کہ پاکستان سے رب والے بیٹھے نے جس مقصد واسطے پاکستان لے آگیا سی او مشن کا لوگ او مشن لے کے او مقصد لے کے او منحج لے کے او ارادہ لے کے او للکار لے کے آج بھی پاکستان اندر لوگ موجود نے حضرات اپنے سینے کا زور لگا کے اس بات دا اعلان کر دیتا جائے گواہی پائی جائے پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا اللہ ساڑھے وڈیاں ہجرت کیتی ہے نا سانو امید کائنات دا رب انہوں بھی جنت عطا کرے گا اور آخری حدیث سنا کے اپنی گفتگو تو اجازت چاہواں گا حضرات ہجرت کوئی عام عمل نہیں ہجرت کوئی عام عمل نہیں نیکی نہیں نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ میری امت تو 500 سال پہلے اینا لوکانو جنت دا داخلہ عطا کرے 50,000 سال دا ایک دن ہونا قیامت اللہ فرماندے نے سونے محبوبہ جنہیں میرے واسطے گھر بار چھڑیا نا تیرا رب دا روزے قیامت مل پا کے بتا دے اللہ دے نے 500 سال پہلے بولو کنے سال پہلے 500 سال پہلے اللہ دے نے میں ایسے لوگوں اپنی جنت دا داخلہ عطا کراں سارے لوگ 500 سال بعد جان گے سارے لوگ 500 سال بعد جان گے اسی انشاءاللہ ساڑھا ایمان ہے ساڑھا کامل ایمان ہے کہ حضور دا فرمان کل بھی سچا ہے آج بھی سچا ہے قیامت تک کے لیے سچا ہے اللہ جدی حاضری قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین مجھے سامین حضرات ساڑھا ایک چھوٹا بھائی محمد عتیق بیمار ہے
ودلی دعا کرنی اللہ سے کاملہ عطا فرمائے، اللہ ماں باپ دیاں پریشانیاں دور فرمائے۔ اور دوسرا کہ جڑے بچے امتحان دے رہے نے دعا کرو اللہ سب دے بچیاں نو کامیابیاں عطا فرمائے، ہر امتحان چوں ہر میدان چوں اللہ کامیابیاں نصیب فرمائے۔ میں بے حد مشکور ہاں اپنے بھائی شیخ سلیم صاحب دا، اللہ انہاں دیاں پریشانیاں دور فرمائے۔ انہاں دا صاحب زیادہ بیمار ہے، ساڈا بھائی ہے، اللہ انہوں صحت کاملہ عطا فرمائے۔ انہاں ماشاءاللہ ایک سوٹ دیتا ہے، 500 روپیہ دیتا ہے، دعا کرو اللہ انہاں دی محبت قبول فرمائے۔ اللہ تا قیامت جتنے انہاں دے عزیز و کارب کائنات جو جا چکے نے اللہ سب یا قبران و جنت دا باغ بنائے۔ اللہ رب العالمین جتنے ساتھی آئے نے اللہ سب دا پیار قبول فرمائے۔ اور انشاءاللہ ہر جمعے تسی روٹین نال آیا کرو۔ ایک اور گالے اللہ نے ساڑھے تے احسان کیتا ہے کہ ساڑھے اتنا جڑا جمعہ پڑھانے ہیں وہ دی ویڈیو تیار ہو جاتی ہے، کہو جی الحمدللہ ہونی چاہیے دی سی نا، سانو ضرورت سی ہے دی اس واسطے۔ باقی رہا معاملہ خرچے دا تو انشاءاللہ آسمان والا رب خرچہ بھی دین تے قادر ہے، بولو خرچہ دین تے، جیڑا آسمان دا رب اپنے حبیب نو کافرہ تو بچا سکتا ہے وہ سانو دین لئی پیسے بھی دے سکتا ہے، کیوں جی دے سکتا ہے نا؟ اللہ اللہ دعا کرو میرے حضرت بھائی عبدالحمید صاحب بڑی دوروں رائے وینڈ تو تشریف لے آئے نے، دعا کرو اللہ میرے ویر دی حاضری قبول فرمائے، دن رات سفر کر دے دین واسطے، اللہ انہاں دیاں محنتاں قبول فرما، اللہ انہاں دی کمائی اندر برکات نازل فرما۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اذھب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما حسبنا اللہ الوکیل نعم المولا و نعم النصیر اللہم انکا عفو تحب العفو فاعف عنا یا حی یا قیوم برحمتک نستغیث۔ انشاءاللہ آئندہ جڑا خطبہ جمعہ مبارک ہوگا نا وہ حضور دے معجزات ہوئے، حضور دے معجزات تے انشاءاللہ حضور دیاں اللہ رب العالمین نے کس طرح حفاظتاں فرمائیاں نے اور اللہ رب العالمین نے آپ دے ذریعے کس طرح دا کم لے کے کائنات دے لوگاں نو بخایا ہے کہ واقعتاً میرا یار ہے، میرا حبیب ہے، میرا نبی ہے۔ اللہ سب دی حاضری قبول فرمائے۔ احباب اگے گزارش ہے بار وقت تشریف لے کے آیا کرو، اللہ رب العالمین پر سارے دا آنا قبول فرمائے، اللہ رب العالمین سب نو صحت کاملہ عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔